السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دوستو اتے بھراو کیا حال ہیں ٹھیک ٹھاک ہو تکڑے تازے ہی ہے طبیعتاں سی تھا مزاج ٹھیک ہیں کیویں وقت گزرتے پن خاص کر پردیسی بھرا جڑے جو این ٹائم دبئی دے وچ بیٹھے ہیں اتے سعودی اچ بیٹھے ہیں اتے کچھ لوگ جڑے سارے پاکستان دے وچ سارے تحصیل جلال پور کو چھوڑ کے کوئی لاہور ہیں اتے کوئی کراچی ہیں اتے کوئی فیصل آباد ہیں گجرال ہیں سارے کو ناچیز ملک آصف لانگ دا سلام ہوئے ٹھیک ٹھاک ہو تکڑے تازے ہوئے اور میں وعدہ کیتا ہی اور ہر موقع سے رکھیندہ رہنا کہ ایک ثقافتی ایک میرے چینل دا نام بھی ثقافتی کلچر ہے اتے اج ایک ثقافتی چیز دکھاون سانگوں سارے نال اج چاچا غلام اکبر لانگ صاحب جڑے جو بہو بزرگ ہیں اتے پرانے بندے ہیں اتے ڈیدھے کھڑے ہو کیمرامین سہیل جانی دکھیندہ پیا ہو سی کہ چاچا جیو شاکر صاحب کے اسا وان وٹیں دے رہ گئے چاچا غلام اکبر اج وان وٹیں دا کھڑے اور ان کو جلدے ہیں پوچھتے ہیں بھی کیویں ہے کتنی ایک مزدوری ہوندی ہے غربت دا اے حال ہے غربت دے حوالے دے نال پچھو ڈیدھے بیٹھے ہو سو ڈاچا وی کھڑے ہیں اے ڈاچا چرے ہیں ڈاچے چراوے ہیں اتے اٹھ وی لوڈ کریں دے رہی ہیں چلدے ہیں پوچھتے ہیں السلام علیکم چاچا اکبر وعلیکم السلام جناب کیا حال ہیں ٹھیک ٹھاک ہو اللہ دی کرم نوازی طبیعت سیتا مزاج ٹھیک ہے یہ کیا کریں دے کھڑو اے سی ساڈا پیشہ ہے روزی دا مسئلہ ہے اچھا اے وان وٹے نے ہیں ول مول وچے نے ہیں اچھا اے والا وان وٹا وٹ کے کتنے دا وچیندو اے سی 400 روپے کلو وچ دے 500 روپے کلو وچ دے اچھا بس جیویں جیویں حساب کتاب یا میل آ گیا روزی کا مسئلہ جو کیا پہلے تو اس لگے دیا سے انہوں نے بوریاں چوریاں بنے دیا سے اچھا بوریاں دیا کیا پین دیا ہوئے دانے شانے پین دیا سے ڈھویں دیا سے روزی دے مسئلہ جو ہاں اچھا اور او کام تا مک گئن وال اے چلو بھی کفان شانہ لے آگے اچھا چلو بھئی کام ہی کیتا ودا ان کو بنایا ودا روزی دا مسئلہ تیار تھی گیا غربہ تے دے تھے کڑے ویب تھی جو ایک شاہ گھین تا رہی دے بھئی کھوٹی پہ پوری تھی دی نہیں مہنگائی ہو ہے جرا جو 50 روپے چینی گن دے تھے اج 100 روپے گن دے کھڑے تھے لالا چاچے غلام اکبر دا حال سن دے کھڑو اتے ان کو جل دے ہیں پوچھ دے ہیں بھی اے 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 کیا چاہے سیں ایسی بکریاں دی جات ہے ہاں بکریاں جڑے ہونن بکریاں دے وال ہیں اور سہیل جانی کو گزارش کرے سا کہ بکریاں بھی ودین پچھلی سائیڈ دے تے اپنے کیمرامین سہیل جانی کو بکریاں بھی گھن سن ایڈے دے پیو نال تہاڈے بیک سائیڈ تے سہیل جانی کیمرامین جڑا جو ایڈے دے پیو انہے بکریاں دی جات ہے انہے بکریاں دی لوں ہے اتے انہے بکریاں دے وال ہیں جڑا جو چاچا غلام اکبر وٹیندا کھڑے ڈیدے کھڑو بھویندا کھڑے اپنے ہاتھ دے نال محنت کریندا کھڑے ہاتھ دے نال محنت کر کے ول ان ای وان دے جڑا جو چار پئی بندی ہے جکو اردو چار پئی ا دے تے سرائکی دے وچ ا دے کھٹ تے کھچڑا بن دے چاچا غلام اکبر اے کتنی دیہاڑے دے وچ اک کھٹ دا تیار تھی ویندا اسی اوے دا کروں دا ہفتے دا دی تھی ویندے والا سا تھوڑا تھوڑا کیٹا ودا والو دوں کام کار وچ آ گیا رکھیا جا ویل ٹائم کو کیتا اوے ہفتے دا دی تیار تھی ہاں اچھا اچھا غلام اکبر دا اکبر دا آکھن ہے کہ اے ویل ہے ٹائم مقصد ہے کہ ایویں گیا بھراوے نال جٹے نال بھراوے نال بہ کے ہکے کو بھی پیتا تے ہکا چھکیا بیٹھا والے وان وٹا بیٹھا اگر سفر کرنا ہوندے سفر دے وچ بھی صحیح رہ ویندے جی صحیح رہ ویندے سفر دے وچ بھی انہاں کو نبیڑا دیندے اج دا پروگرام جڑا جو چاچے غلام اکبر لانگ دے نال پروگرام ہے ایک ثقافتی چیز ڈٹھی سے اجن وی کیمرامین سہیل جانی کو اکھے سان کے دکھے سن ان کو بھوا تے بھی کیا لاٹوں دی تنا بھمدا کھڑے تے اتو ہاتھ دی محنت تھیندی پئی ہے ہاتھ دے نال اے وان وٹیندا پے اے وان جلے وٹی جے سی وت پنا بن دے پنا بنا کے اے سیل کرے نے وچے نے تے جٹ ویرا انے کو کھٹنا ون ون کے ملا سام کے چسا چیندے میں ناچیز ملک آصف لانگ جڑے جو تہاڈا نوکر ہونا اور ہر ویلے تو کو نیاز مندی کرے نا کہ میں سرائکی چینل بنایا ہویا ہے یوٹیوب تے ملک آصف لانگ سرائکی کلچر انہاں تو جڑا تھئی ہوئی ہے بنیا ہویا ہے ضرور ای چینل کو سبسکرائب کرے سو اتے روزانہ دیکھ سو نویں نکور اتے ثقافتی چیزاں ملک آصف دے نال